تیرے پیچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں، مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں، کفن دی چٹی جئی سگات نو پہچان لے۔ پتا ہے جڑا مال کٹھا کیتا ہے جو کفن بھی لبنا ہے کہ نہیں؟ میں بڑے بڑے کپڑیاں دے ملان دے مالک ویکھے جان لگیا کفن بھی نہیں ملیا، قبر بھی نہیں ملی۔ ضیاء الحق دنیا تو گیا، نہ قبر ملی نہ کفن ملیا، وہ ایک ٹوپی اسلام آباد نپی بھی ضیاء الحق صاحب دی ہے، بول دے نہیں۔ اس واسطے زندگی قلیل ہے، اس قلیل وقت اسا ایک طویل سفر دی تیاری کرنی ہے۔ وہ دا پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے۔ میرے ویر مسافر سوچ ذرا۔ لاتے ہیں شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف مسروری صاحب۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسہ، بسم اللہ الرحمن الرحیم۔ ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون۔ النبی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا اتخذ الفیء دولا والامانة مغنما والزکاة مغرما وتعلم لغیر الدین وأطاع الرجل امرأته وعق أمه وأدنى صديقه وأقصى أباه وظهرت الأصوات في المساجد وكان زعيم القوم أرذلهم وأكرم الرجل مخافة شره وظهرت الكينات والمعازف وشربت الخمور ولعن آخر هذه الأمة أولها فارتكبوا عند ذلك ريحا حمراء وزلزلة خسفا مسخا وقذفا وآية تتابع كنظام قطع سلك۔ سامعین حضرات، اشاعت الحق کے ہون تک ماشاءاللہ جماعت دے جید خطبہ اور علماء دے خطابات نو تساں سماعت فرمائے۔ اللہ سب علماء دا اور خطباء دا بیان کرنا اللہ اپنی بارگاہ قبول کر لے۔ اور میرے بھائی احسان ضیاء اور انہاں دے پوری باڈی جنہاں نے انتظام و اہتمام کیتا ہے اللہ قبول فرمائے، اور اج دی کانفرنس نو ساڑھے سارے دی کامیابی دا سبب اور ذریعہ بنائے۔ حضرت قاری عبد الرحیم کلیم صاحب حفظہ اللہ نے اپنے خطاب دے دوران اس آیت نو پڑھے ہے، ظہر الفساد فی البر والبحر، پھیل گیا فساد خشکی اور تری دے اندر، بما کسبت ایدی الناس، لوکاں دے ہتھاں دے گناہاں دی وجہ تو۔ اللہ دنے لیذیقہم بعض الذی عملوا، تھوڑے بعض برے اعمال دی سزا میں تھوانو چکھانا، کیوں؟ لعلہم یرجعون، تاکہ تسی میرے گھر وال لوٹ آؤ۔ گناہ جڑا ہے نا معاشرے دے اندر سب تو زیادہ بد امنی دا سبب بنتا ہے، نیکی امن دا سبب بنتی۔ شرک جڑا ہے یہ بد امنی دا سبب بنتا ہے، اور اللہ دی توحید امن دا سبب بنیا کر دی۔ بدعات اور خرافات بد امنی دا سبب دے رہی ہے، اور پیغمبر دی سنت امن دا سبب دے رہی ہے۔
بڑی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمانا ہے، لمبی چوڑی نہیں ہمیں 20-25 منٹ توجہ ہے نا سارے نے۔ گناہ جڑا ہے انسان دے چہرے دی نورانیت اور روحانیت نو ختم کر دیتا ہے، نیکی انسان دے چہرے دی نورانیت دا سبب بندی، گناہ کرن دی وجہ تو انسان دے اعمال، انسان دے مال دی برکت اٹھ جاندی ہے، نیکی انسان دے مال دے اندر برکت دا سبب بندی، گناہ جڑا ہے یہ معاشرے چ بدامنی دا سبب بنتا ہے اور نیکی امن دا سبب دیندی ہے۔ گناہ جڑا ہے انسان دی اولاد نو نافرمان بنا دیندا ہے اور نیکی انسان دی اولاد نو فرما بردار بنا دیا کرتی۔ گناہ کرن دی وجہ تو عمر کم ہوندی ہے، نیکی و کرن دی وجہ تو عمر زیادہ ہوندی ہے۔ گناہ کرن دی وجہ تو انسان دی زبان دی تاثیر جڑی ہے ختم ہو جاندی ہے، نیکی کرن دی وجہ تو اللہ انسان دی زبان چ مٹھاس پیدا کر دیتا۔ اور گناہ دا سب تو زیادہ نقصان حضرت عبداللہ بن مبارک رحمہ اللہ دا ایک شعر، وَرَعِيتُ الذُّنُوبَ تَمِيتُ الْقُلُوبَ قَدْ يُورِثُ الذُّلَّ إِدْمَانُهَا وَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَاتُ الْقُلُوبِ وَخَيْرٌ لِنَفْسِكَ إِسْيَانُهَا۔ گناہ کرن دی وجہ تو دل مردہ ہو جاندہ ہے۔ نبی علیہ السلام نے فرمایا نا جدو انسان گناہ کردہ ہے وہ دے دل تے ایک سیاہ رنگ دا نقطہ لگ جاندہ ہے، انسان توبہ نہیں کردہ وہ نقطہ پھیلتا جاندہ ہے، دل سیاہ ہو جاندہ ہے۔ جدو دل سیاہ ہو جائے دل مردہ ہو جاندہ ہے۔ مردہ دل دی کی علامت ہے کہ انسان نو موسیقی چنگی لگ دی ہے، قرآن چنگا نہیں لگدا، جھوٹ چنگا لگدا ہے، سچ چنگا نہیں لگدا، شرک چنگا لگدا ہے، توحید چنگی نہیں لگ دی، بدعت چنگی لگ دی ہے، سنت چنگی نہیں لگ دی۔ جدو دل مردہ ہو جائے ادو انسان دا مسجد وال آن تے دل نہیں کردا، دل مردہ ہو گیا، نیکی کرن تے دل نہیں کردا، دل مردہ ہو گیا، ہن قرآن دی آواز سنن تے بھی دل نہیں کردا۔ اور جدہ دل مردہ ہو جائے، نبی علیہ السلام دی ایک حدیث میرے سامنے آ رہی ہے، آپ نے فرمایا سی الا ان فی الجسد مضغۃ اذا صلحت صلح الجسد کلہ واذا فسدت فسد الجسد کلہ الا وہی القلب۔ الا خبردار، تھوڑے جسم دے اندر ایک گوشت دا لوتھڑا ہے، اگر وہ ٹکڑا ٹھیک ہے پورا جسم ہی ٹھیک ہے، اگر ٹکڑا فاسد ہے پورا جسم ہی فاسد ہے۔ وہ کیے الا وہی القلب، وہ تھوڑا دل ہے۔ دل جڑا ہے پورے جسم دا محور اور مرکز ہے، 360 جوڑ اس دل دے تابع نے، جو دل نے کہنا ہے وہ انہوں نے کرنا ہے۔ تو نبی علیہ السلام اکثر و بیشتر ایک دعا کر دے، اللہم آت نفسی تقواہا وزکیہا وانت خیر من زکاہا۔ اللہ میرے دل نو تقوی والا بنا دے، اللہ میرے دل نو پاک کر دے، تیرے تو بہتر پاک کرنے والا کوئی نہیں۔ ہن پیغمبر دا دل پاک نہیں؟ بولیے پاک ہے نا، نبی دے خیالات پاک نے، نبی دے تصورات پاک نے، میرے محبوب دا انگ انگ تے لو لو پاک ہے، نبی دی ہر سوچ پاک ہے۔ لیکن پاک ہون دے باوجود نبی علیہ السلام دعا کر رہے نے کہ اللہ میرے دل نو پاک کر دے۔ یہ دعاواں سانو بھی یاد نے، جلسے اسی سننے ہاں کرانے ہاں، لیکن دعاواں یاد نہیں کر دے۔ آئیے ایک اور حدیث سنیے، نبی علیہ السلام میں بھی دعا کر دے، اللہم طہر قلبی من النفاق وعملی من الریاء ولسانی من القذب وعینی من الخیانہ
فَإِنَّكَ تَعْلَمُ خَائِنَةَ الْأَعْيُنِ وَمَا تُخْفِي الصُّدُورُ۔ اللہ میرے دل نو نفاق تو پاک کر دے، میری زبان نو جھوٹ تو پاک کر دے، اللہ میرے عمل نو ریاکاری تو پاک کر دے، اللہ میری اکھ نو خیانت تو پاک کر دے۔ تو جاننا ہے جیڑیاں خیانت کرنے والیاں اکھاں نے۔ تو میرے بھائیوں، نبی علیہ السلام دعا کر دے اور دل پا کے تے انسان دی زندگی پا کے۔ حضرت ابراہیم علیہ السلام نے جدوں نعرہ ماریا نمرود دی عدالت کہ میرا رب ہوئے جڑا زندہ بھی کردہ ہے ماردہ بھی، جدوں نکلے نا تے آندے نے اللہ میں عملی ویکھنا چاہنا کہ تو زندہ کیویں کرنا ہے مردیاں۔ ہن جواب آیا ہے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ۔ حضرت ابراہیم علیہ السلام کہیں دینے اللہ تو مردیاں تو زندہ کیویں کرنا ہے؟ فرمایا تھوڑا میرے تے ایمان نہیں میرے ابراہیم پیغمبر۔ اللہ جی ایمان تے ہے وے، مشکل کشا تسی ہو، حاجت روا تسی ہو، مختار کل تسی ہو، گنج بخش رنج بخش لاج پال تسی ہو۔ پھر میرے ابراہیم کیوں کہیں دے ہو کہ میں ویکھنا چاہنا مردیاں تو زندہ کیویں کر دے ہو؟ فرمایا قال بلا ولکن لیطمئن قلبی۔ میں اپنے دل نو مطمئن کرنا چاہنا اللہ، میں اپنی آنکھاں نہ سامنے ویکھ کے نا کبوتر للو، مرغابی للو، کوا للو، مور للو، تین چار پرندے لا کے نا قیمہ کر کے پہاڑاں دیاں چوٹیاں دے رکھ دینا میرے خلیل۔ اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا ثم ادعوہن یاتینک سعیا، انہاں نو بلا تے جنہ دا تو قیمہ کر کے پہاڑاں دیاں چوٹیاں تے رکھے ہے، پھر میری قدرت دے کرشمے ویکھی جدوں تو بلائے گا یہ تیرے کول اٹھدے ہوئے آ جان گے۔ وَعَلَمْ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ۔ دل مرکز ہے، اگر دل ٹھیک پوری زندگی ٹھیک۔ اور اللہ نے کنیاں قسمہ کھا دیا نے، فرمایا وَالشَّمْسِ وَضُحَاهَا، کبو سبحان اللہ، وَالشَّمْسِ وَضُحَاهَا وَالْقَمَرِ إِذَا تَلَاهَا وَالنَّهَارِ إِذَا جَلَّاهَا وَاللَّيْلِ إِذَا يَغْشَاهَا وَالسَّمَاءِ وَمَا بَنَاهَا وَالْأَرْضِ وَمَا طَحَاهَا۔ اللہ نے وَالشَّمْسِ وَضُحَاهَا، منو سورج دی چٹیائی دی قسم، روشنی دی قسم، وَالْقَمَرِ إِذَا تَلَاهَا، منو چاند دی روشنی دی قسم، وَالنَّهَارِ إِذَا جَلَّاهَا، منو دن دی چٹیائی دی قسم، وَاللَّيْلِ إِذَا يَغْشَاهَا، منو رات دے نیرے دی قسم جدوں چھا جاندی ہے۔ فرمایا لوگو وَالسَّمَاءِ وَمَا بَنَاهَا، منو آسمان دیاں بلندیاں دی قسم، وَالْأَرْضِ وَمَا طَحَاهَا، منو بچھی ہوئی زمین دی قسم، وَنَفْسٍ وَمَا سَوَّاهَا، منو برابر کیتے ہوئے نفس دی قسم۔ فرمایا لوگو فَأَلْهَمَهَا فَجُورَهَا وَتَقْوَاهَا، اے دو مادے اللہ نے تیرے اندر پیدا کیتے نے، ایک اچھائی دے ایک برائی دے۔ فَأَلْهَمَهَا فَجُورَهَا وَتَقْوَاهَا، اگے اللہ فرماندے نے قَدْ أَفْلَحَ مَنْ زَكَّاهَا، اینیاں قسمہ چوک کے رب کہہ رہے نے وہ بندہ تحقیق کامیاب ہو گیا ہے جن نے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا ہے۔ وَقَدْ خَابَ مَنْ دَسَّاهَا، وہ بندہ تباہ و برباد ہو گیا ہے جن نے اپنے آپ نو گناہاں چ دب لیا ہے، جن نے اپنے آپ نو گناہاں چ گرک کر لیا ہے۔ وہ میرے ویر اے جڑا گناہ ہے اے بد امنی دا شکار ہے، نیکی جڑی ہے امن دا پیغام دین دی ہے۔ آئیے ذرا غور کیجئے، گناہ دا ہو جانا بڑی گل نہیں، جڑا بندہ گناہ کردہ ہے لوکاں دیاں نظرہ چلا انہوں ذلیل و خار کر دین دینے۔ اگے فرمایا وَإِن تَرْكُ الذُّنُوبِ حَيَاةُ الْقُلُوبِ، جڑا بندہ گناہ چھڑ دیندا ہے او دا مردہ دل بھی زندہ ہو جاندا ہے۔
اگے کی کیا ہے وَخَيْرٌ لِنَفْسِكَ إِسْيَانُهَا، بندے واسطے بہتر ہے کہ اپنے نفس دی نافرمانی کرے. ہن جیڑا نفس ایک نفس ہوندا ہے نفس لوامہ، ملامت کردا ہے بندہ، جدوں بندہ گناہ کردا ہے اودے اندروں آواز آندی ہے بھی تو غلط کر رہے ہیں، لیکن وہ پھر کری جاندا بھی ٹھیک ہے کری جاؤ. ایک نفس امارہ، امارہ دا معنی ہوندا ہے کہ وہ نفس جڑا انسان نو برائی دی دلدل چ دھکیل کے رکھدا ہے، نیکی والے پاسے آن ہی نہیں دیندا. حضرت یوسف علیہ السلام جدو جیل چو باہر آئے تو کی کیا سی انہوں نے وَمَا أُبَرِّئُ نَفْسِي إِنَّ النَّفْسَ لَأَمَّارَةٌ بِالسُّوءِ إِلَّا مَا رَحِمَ رَبِّي، فرمایا لوگو میرے نفس نے منو برائی دی دعوت دی تھی، اگر اللہ دی رحمت شامل حال نہ ہوندی میں یوسف نبی بھی گناہاں کو بچ نہیں سکتا. تو لہذا گناہ کو بھی بچیا جاندہ کدی رحمت نہ، بولیے بولیے اللہ دی رحمت دے نال بچیا جاندہ ہے. آئیے ذرا غور کیجئے، انسان دا نفسو دا دشمن ہے. دشمن دے چار الفاظ نے دال شین میم نون. دشمن دی دال تو مراد دنیا ہے، دنیا بندے دی دشمن ہے. شین تو مراد شیطان، شیطان بندے دا دشمن ہے. میم تو مراد مال، مال بندے دا دشمن ہے. نون تو مراد نفس، نفس بندے دا دشمن ہے. یہ چار چیزاں بندے نا محبت دی شکل چ دشمنی کر رہی ہیں. حضرت امام حسن بصری سب کہہ دو رحمت اللہ علیہ، پھر کہہ دو ایک حکیم دی دکان تے گئے. اس حکیم نے جا کے اندے نے حل اندک دواء یغفر الذنوب ویشفی مرض القلوب، کیا تیرے کول کوئی ایسی مجون ہے جہدے نال گناہ معاف ہو جان، بیمار دلاں نو شفا مل جائے؟ وہ حکیم بھی اللہ دی یاد چ گرک ہویا سی. انہیں کیا امام صاحب تقوی دیاں جڑاں للو، عجز و انکساری دیاں جڑاں للو، توبہ دیاں گٹکاں للو، استقامت دا چٹو بنا لو، انہاں تنہ چیزاں نو وچ پا کے کٹ لو، پھر اللہ دی یاد دی دیج کی بنا لو، او دے اندر اس نسخے نو پا دیا جے، تھلے محبت الہی دی آگ بال دیا جے. جدو نسخہ پک جائے انو صبر دے پیالے ج پا لو، شکر دے پکھے دی چل نہ ٹھنڈا کر لو، الحمد دی چمچی نہ کھا لیا جے، اللہ تھوڑے گناہ معاف کر دے گا، بیمار دلاں نو شفا یاب کر دے گا. کوئی سمجھ آئی جے مجون دی کہ کوئی نہ؟ بولو دے صحیح. گناہ دا ہو جانا بڑی گل نہیں، گناہ کر کے وہ دیتے اڑے رہنا سب تو بڑی گل ہے. اللہ فرماتے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے بندیاں نو کہہ دیو میں رب جیڑا واں بڑا غفور الرحیم ہاں، میری رحمت تو نا امید نہ ہویا جے، میری رحمت دا سمندر بے کنارہ ہے، رحمت تو نا امید نہ ہویا جے. حدیث قدسی ہے، اللہ فرماندے نے او میرے بندیو زمین تو لگ کے آسمان تک سارا خلا گناہاں نہ پر دے، پر انہاں گناہاں چ شرک دی ملاوٹ نہ لے کے آئی، میں سارے گناہ معاف کر دیاں گا، میں شرک معاف نہیں کرنا. اور جیڑا انسان اللہ دے دربار چاہتا ہے رب تے آندا ہے تسی میرے کو گناہاں دی معافی منگو. جدو اسی اپنے گناہاں دی معافی منگاں گے پھر معاشرے دے اندر امن پیدا ہوئے گا. آئیے ذرا قرآن دا ایک اور مقام سنو نا. تین حدیث نے توجہ ہے نا سارے دی، تین حدیث. پہلا بندہ ہے گناہ لے کے اللہ دی عدالت چاہیا، گناہ بڑے اینے گناہ علیحدگی چاہ کے بیٹھ گیا، تے پتہ کی آندا ہے اللہ میرے نالو ود کے گناہگار کوئی نہیں،
तेरे नालों वध के बख्शन हार कोई नहीं। ते ये गुनाहां नूं याद करके रोया। इधर मेरे नाल वेख्या जे, इथों आंसू निकले है ते रुखसार नूं टच हो के जमीन ते डिग पिया। उत्तों आवाज आउंदी है, ओ मेरे बंदे मैं तेरे ते जहन्नम दी अग नूं अज तो बाद हराम कर छड़िया है। ते दूसरा बंदा केड़ा है, ये रोया पर इन्ना को आंसू निकले जेड़ा इहदियां अख दियां पलकां ना लग गया, इत्थे नहीं डिगा। मक्खी दे सिर जिन्ना। अल्लाह आंदे ने मेरे बंदे जेड़ी जहन्नम दी अग समुद्रां दे पानी पाया जिदा एक अंगियारा नहीं बुझदा। अल्लाह आंदे ने जेड़ा मेरे कोलों डर के मक्खी दे सिर जिन्ना कतरा कढिया ही, मैं इन्ने को कतरे ना तेरे ते जहन्नम दी अग नूं ठंडा कर देना वा। ते तीसरा बंदा केड़ा, उन्होंने हुण रोण नहीं आउंदा, बड़ी कोशिश करदा रोण दी पर आउंदा ही नहीं। उहदा दिल ही इन्ना सख्त हो गया, रोण आउंदा ही नहीं। हुण उत्तों आवाज आ रही है, चल रोण नहीं आउंदा ते रोण वाला मुंह ही बना लै। की होएगा? इल्ला मन ताबा व आमन व अमिला अमलन सालिहन फउलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात व कानल्लाहु गफूरर रहीमा। अल्लाह ने मैं गुनाह भी नेकियां बना देंगा। और जदों तन्हाई च बह के रब नूं मनाएगा ना, आका फरमाते ने अत्ताइबु मिनज़ ज़म्बि कमल्ला ज़म्ब लहू। तौबा करने वाला इस तरह जिवें उन्हें जिंदगी च कदी गुनाह कीता ही कोई नहीं। जदों गुनाहां तो बच जाओगे मुआशरे च अमन पैदा होएगा। जदों मुआशरा गुनाहां दी लपेट च आएगा बदअमनी दा शिकार होएगा। ते रब दे सामने कदी अलहदगी च बह के रोया कर, दुनिया दे सामने ना रोया कर। अल्लाह के सामने रो ने किसी दसना भी नहीं हो। तो इत्थे थोड़ा रोएगा ना तो मुल बहुता पेगा, उथे बहुता रोएगा मुल को नहीं पैना। बोलो तेरा दर छड़ के किथे जावा मैं, रब नूं आख्या करो तेरा दर छड़ के किथे जावा मैं, किनू दिल दा हाल सुनावा मैं, किदे अगे तरले पावा मैं। बुआ होर कोई मैनू वखा दे तू, दिल कुदसियां दे तड़पा दे तू, साईं वहदत नाद वजा दे तू। अल्लाह तेरे दर ते आए रोड़ रोड़ के, तेरिया मिन्नतां पे करने मोड़ मोड़ के। किदियां मिन्नतां करनियां ने? मखलूक दियां नहीं, खालक दियां। मखलूक दियां मिन्नतां कादियां करनियां? रब के थोड़ा रो मुल बहुत है। अल्लाह तेरे दर ते आए रोड़ रोड़ के, तेरिया मिन्नतां पे करने मोड़ मोड़ के, सिर सुट के हत्थां नूं जोड़ जोड़ के, एक खैर दा चुटका पा दे तू। अल्लाह तेरे दर जिया दर कोई होर नहीं, साडियां मिन्नतां ने तेरे अगे जोर नहीं। एवें दर दर ते जाके दुर दुर ना कराया कर, ते मंगते कोलों ना मंगया कर। जिन्हें आप खादा मंग के उन्हें मंगता मारिया। बोल दे नहीं, इन्हां तेनू की देना ही जेड़े आप मंगन डे ने। आ दरबारा ते जिन्ने मजौर बैठे ने मंगते नहीं। वो बोलो तो सही यार, लोकी जाके खिरात पाते ने, जाके उत्थे अपने लोग गलियां च पैसे पाते ने, मजौरां नूं देंदे ने। ये जेड़े आप मंग के खांडे नहीं, इन्हां तेनू घटा देना ही। ओदे कोलों मंग जेड़ा किसे कोलों मंगदा ही नहीं, ओदे कोलों मंग। अल्लाह कोलों होर मंग, होर मंग, होर तो ना मंग। कमजोर अकल वाले कमजोर तो ना मंग। मंगण वाला वेखो यारो सारा जग जे, अता करन वाला मेरा कला रब जे।
کون ہے؟ بولیا جنا جنہ دا عقیدہ رب دیندا اچھی بولو کون ہے؟ ہاں منگن والا ویکھو یارو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے 2 3 5 کسے 4 تو نہ مانگ انگلش آؤں دیجئے نا 2 3 5 کسے 4 تو نہ مانگ اللہ کو لو ہور مانگ ہور تو نہ مانگ کمزور عقل والے کمزور تو نہ مانگ ادھر کیے تیرے در جے در کوئی ہور نہیں کون ہے یولج اللیل فی النار وَيُولِجُ النَّهَارَ فِي اللَّيْلِ وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ كُلٌّ يَجْرِي لِأَجَلٍ مُّسَمًّى ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ لَهُ الْمُلْكُ وَالَّذِينَ تَدْعُونَ مِن دُونِهِ مَا يَمْلِكُونَ مِن قِطْمِيرٍ اللہ نے منو چھڑ کے جنہ کو مانگنا ہے کھجور دی گٹک چے دھاگا ہے وہ دھاگے نو عربی چ کتمیر آندے نے تے گٹک دے اوتے ایک پتلی جی چلی ہے اس چلی نو بھی آندے نے کتمیر اللہ نے منو چھڑ کے جنہ کو مانگنا ہے دھاگے تے چھلکے دے مالک نہیں تینو 5 کلو دا منڈا کتوں دیں گے بول دے نہیں ہونا تو ایویں آنا للہ ککڑ بولو دے صحیح کیوں ہے ایک ککڑا تو پتر مل دیا سارے پولٹری فارم والی لے جاندے تے جے نہ بابیاں دے ہاتھ واس پتر تیاں ہوندیاں بابیاں نے کاری کڑی بھی نہیں جمن دینی ساڈے کلے کاری یعقوب فیصل آبادی دے چوتھی بال نے ایک کون دیندا ہے بولو تے صحیح یہب لمن یشاء اناسا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا آئیے ذرا غور کیجئے ان تدعوہم لا يسمعوا دعاکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامہ یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر یا ایہا الناس انتم الفقراء الى اللہ واللہ هو الغنی الحمید او علا کل شیء قدیر ہے اسی سارے فقیرہ بولو دے صحیح اسی سارے فقیرہ اللہ تیرے در جیا در کوئی اور نہیں ساڑیاں منتاں نے تیرے اگے زور نہیں وہ بول دے نہیں ہے جے زور اللہ تیرے در جیا در کوئی اور نہیں ساڑیاں منتاں نے تیرے اگے زور نہیں ساڑے پاپا دی گٹھری پھول نہیں جا بخش دیتا ہے فرما دے تو اللہ جنہیں آئے نہیں جا بخش دیتا ہے فرما دے تو تے گل بڑی کمال دیئے ربا آن ڈگے در تیرے تے رکھ آسان فضل گنیرے تے ہن سختی نہ کری میرے تے میر رحمت والا پا دے تو اللہ اکبر اس واسطے کدے کولو منگنا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا فرمایا لوگو استغفار کر لو استغفار کرم دے نال معاشرے چ امن پیدا ہو جائے گا استغفار کرم دے نال آسمان تو می نازل ہو جائے گا استغفار کرم دے نال اللہ مال بھی دے گا اولاد بھی دے گا اللہ کاروباراں دے اندر برکتاں پا
دے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے من اکثر الاستغفار من لازم الاستغفار من کل ہم فرجا ومن کل ضیق مخرجا. جڑا بندہ کثرت نہ استغفار کردا ہے اللہ اودیاں تنگیاں نو آسانیاں چ بدل دیندے نے, اللہ اودیاں پریشانیاں نو آسانیاں چ بدل دیندے نے. ورزقہ من حیث لا یحتسب, اللہ رزق اتوں دیندے نے جتوں وہم و گمان بھی نہیں کردا. جیڑا بندہ پڑھدا ہے استغفر اللہ و اتوب الیہ استغفر اللہ و اتوب الیہ. اب 5 کو تسبیحاں روز دیاں کر چھڑیا کرو. ہاں کنیاں؟ پہلی تسبیح سبحان اللہ و بحمدہ, اے نہیں. دوجی تسبیح استغفر اللہ و اتوب الیہ. تیجی تسبیح لا حول ولا قوت الا باللہ. چوتھی تسبیح سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. پنجویں تسبیح درود شریف. یہ 5 تسبیحاں کر چھڑو. دنیا دا کوئی کام, کوئی پریشانی, کوئی ٹینشن, کوئی کاروباری گھریلو, یہ 5 تسبیحاں فجر دی نماز تو بعد کرنیاں نے, مغرب تو بعد کرو. انشاءاللہ پوری زندگی جیڑی ہے وہ امن دا گہوارہ بن جائے گی. اللہ تیری میری زندگی جو بد امنی نو ختم کر دیں گے. پر ہن میں تھانوں کروانا تے نہیں نہ, کرنے تے تہانے نہ وظیفے. بولو کرو گے؟ جڑا بندہ کہندا اولاد کو نہیں وہ بھی کرے, اللہ اولاد دے گا, میں لکھ کے دے دینا سین کر کے. جڑا بندہ کہندا میں کاروبار چ پھسیا مقروض ہاں وہ بھی کرے, اللہ قرضہ اتار دے گا. تھانوں پتہ نہیں ہے جڑے کلمات تھانوں دسے نے انہاں دی عظمت اور شان کی ہے. حضرت امام احمد ابن حنبل ایک دفعہ پیدل سفر کر رہے, ایک بستی جب گئے, عشاء دی نماز پڑھی تو کہنے لگے پیدل سفر ہے, چلو اتنے مسیتے ہی سو جانے ہیں. وہ مسجد کا خادم کہنے لگا مولوی صاحب باہر نکلو. امام صاحب کہنے لگے یار میں اتنے سون لگا, تو کنڈا مار کے باہر چلا جا, دروازہ مار کے, سویرے آئے گا میں اتنے ہی ہوواں گا. انہوں نے کہا مولوی صاحب میں تھوڑے جاندا ہی نہیں, ہوں تو نیٹ دا دور ہے نا, اے جدھروں لنگ جائیے سانو فوراً پہچان لیں دیں, کیونکہ ہر بندے دی جیب چ تے مولوی صاحب نے بول دیں, دوروں ہی پہچان لیں دیں. لیکن ادو نیٹ نوٹ دا دور کو نہیں سی ہوندا. امام صاحب نو نے کیا مولوی صاحب باہر نکلو, مولوی صاحب کہن اندر سونا ہے, وہ آ کے باہر نکلو. انہاں دوواں دی آپس ہی تکرار. ایک بندہ نا مسجد دے دروازے تے اگوں دی لنگدا ہی پیا. انہیں کیا وہ کادی لڑائی ہو, لڑائی تے بکھاؤ کی گل جی. کہنے لگے جی میں ایتھے مسجد سے سونا ہے, مسجد دا خادم آندا ہے باہر نکل, میں کیا ایتھے سونا ہے. تو انہوں نے کہا مولوی صاحب تو ضرور مسیتے سونا, تو ہی آؤ میرے نال ٹر چلو. یہ جڑا بندہ سی نا نان لاندا ہی, نان سویرے سرگی والے نا نان لاندا سی. یہ لے گیا امام احمد ابن حنبل رحمہ اللہ نو گھر, بستر کر دیتا. امام صاحب سو گئے, سرگی دا ٹائم ہویا نا, ذرا ہن توجہ کریا جے. یہ آٹے دی بک بھردا ہے, آٹا نے گننا سی نانا واسطے, آندا استغفر اللہ و اتوب الیہ. پھر بک بھردا استغفر اللہ و اتوب الیہ. آٹے نو مکیاں دیندا ہے استغفر اللہ, پیڑے کردا ہے استغفر اللہ, روٹی پکاندا ہے استغفر اللہ, تندور چلاندا ہے استغفر اللہ, لاندا ہے استغفر. یہ دے استغفار دے شور نے نا امام صاحب نے جگا دیتا. امام صاحب آندے نے بھائی آج جڑا شور پایا ہی, آج جڑا استغفر اللہ دا کوئی فائدہ بھی ہے. تو وہ پتہ کی آندا ہے نان بھائی جڑا نان لان آندا ہے مولوی صاحب کو ایک فائدہ جے, جدن دا میں ورد شروع کیتا رب نے رزق دے پھاٹک ہی کھول چھڑے. دوجی گل ہے جیڑی دعا کیتی ہے نا اے استغفار جدوں دا میں کر رہا, وہی دعا میری قبول ہو گئی ہے. تے نال آندا ہے مولوی صاحب ایک دعا رہ گئی ہے, تے تسی لگدے ہو اللہ دے بڑے ولی ہو, تے تسی مسافر بھی ہو, تسی وہ دعا کرو, ہو سکتا ہے اللہ تھوڑی سننے. ایک کوئی دعا رہ گئی, اے وہ کی ہے, اے اللہ کے دعا کیتی ہے اللہ مینوں اس وقت تک موت نہ دیں جب تک احمد ابن حنبل نہ ویکھ لا. امام صاحب نے جدو نہ سنیا تے سوارے ہو کے بہ گئے. کہنے لگے بھئی احمد ابن حنبل نو تو کیویں جاننا ہے؟ کہنے لگے مولوی صاحب تو ہی نہیں جان دے. احمد ابن حنبل وہ شخصیت ہے جڑا رب دا بہت بھارا ولی ہے, تے جنہیں قرآن واسطے مار کھادیاں نے, بڑیاں صعوبتاں برداشت کیتیاں نے. میں کہا یا اللہ وہ جڑا استقامت دا پہاڑ ہے نا تیرا یار, وہ مینوں وکھا تے دے, اس وقت تک موت نہ دئی جب تک احمد ابن حنبل نہ ویکھ لا. میں اتھے جان جوگا نہیں, پتہ نہیں وہ کتھے رہندے رہے.
تو امام صاحب کہندے نے چلا اٹھ کے پھر میرے سینے لگ میں ہی احمد ابن حنبل ہاں۔ استغفار دے فائدے بڑے نے، لیکن اسی کچھ کریے تو پھر جلسے سننے چاہیے نے، ادھروں سن کے ادھر کٹنے نہیں چاہیے، بول دے نہیں تے دنیا قلیل ہے۔ بندے آ تو اپنی اوقات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، بندے آ تو اپنی جنہ نال ٹردا سے تو ایک تن کے، اج قبرانو لے چلے تینو جاجی بن کے، اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے۔ تا جنہ واسے رام لال دی تمیز نہیں نہ کر دے، دن رات لگی ہے بھیناں دا حق ماری جانے پراواں دا یتیماں دا بھی حق کھائی جانے کدے واسے؟ اولاد واسے، بول دے نہیں ہونا، مال کٹھا کرنے واسے۔ تو جدو دنیا تو جانا کدی کہ کفن نو جیب لائی، جنہ واسے سارا کچھ کر لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی، مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی، تیری اے اوقات نو پہچان لے۔ وہ سارے دی یہی اوقات ہے نا، بولو دے صحیح۔ تیرے پیچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں، مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں، کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے۔ پتہ ہے جڑا مال کٹھا کیتا ہے جو کفن بھی لبنا ہے کہ نہیں؟ میں بڑے بڑے کپڑیاں دی ملاں دے مالک ویکھے جان لگیا کفن بھی نہیں ملیا، قبر بھی نہیں ملی۔ ضیاء الحق دنیا تو گیا، نہ قبر ملی نہ کفن ملیا، وہ ایک ٹوپی اسلام آباد نہ پی بھی ضیاء الحق صاحب دی ہے، بول دے نہیں۔ اس واسطے زندگی قلیل ہے، اس قلیل وقت اسا ایک طویل سفر دی تیاری کرنی ہے۔ وہ دا پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے۔ میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو پھیرائے، یہ تو نظر بچا کے ٹر چلیے، اگے سفر بڑا لمیرا ہے۔ جا ویخ قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڑ دنیا دی غم شادی نو، ایتھے پائیاں ویچ نکیڑا ہے، ایتھے قبران دے ٹیر او چیرے نی، 10 تھلے وس دے کیڑے نی، کئی تیرے تے کئی میرے نی، اے اجڑے آندہ ڈیرا ہے۔ جدو آخری آوے سا اللہ، میں کہاں لا الہ الا اللہ، ساڑی لگی توڑ نبا اللہ، ساڑا ساتھ نبی دے سنگ بتیرا ہے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے اور سانو سارے انو اللہ گناہاں تو بچا کے رکھے۔ با کانفرنس سے 28 نومبر ایم بی پیلس میرج ہال دے اندر ساڑی جماعت دے جید علماء خطابات تشریف لے آ رہے نے، سارے ساتھی آئے۔ پسروری افیشل دے حوالے نا میرا چینل ہے، انہوں سبسکرائب بھی کرو اور فالو بھی کرو اور شیئر بھی کرو، تو انشاءاللہ وہ دیتے خطبات جمعہ بھی مل دے، ہر جمعہ تازہ جڑا ہے پسروری افیشل دے حوالے۔ میرے آستے دعا کرنی ہے، میرے کام اللہ کا جلدی کر۔ ہاں بھائی یہ کہہ رہے ہیں الحمدللہ۔ اچھا بھائی احسان اللہ زیادہ برادر نسبتی فوت ہوئے نے، اللہ تعالیٰ انہوں دی قبر نو جنت دی کیاری بنائے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہ جنہیں بے روزگار نے روزگاریاں عطا فرما، اللہ جتنے ساڑھے فوت شدگان نے دنیا تو چلے گئے، اللہ انہوں دی قبر نو جنت دیاں کیاریاں بنا۔ میرے چاچو جی 2-4 دن پہلے فوت ہوئے، اللہ انہوں دی قبر نو جنت دا بغیچہ بنا۔
اللہ انہوں دی قبر تے کروڑاں ارباں خرباں رحمتاں نازل فرما. ساڈے بھائی ناصر صاحب ناصر مہر صاحب انہوں دے ابو واسطے دعا کرو اللہ انہوں دے بزرگاں دی قبر نو جنت دی کیاری بنائے اور انہوں دی والدہ نو اللہ صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے. بھائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرمائے. بھائی احسان اللہ صاحب کہہ رہے ہیں کاروبار واسطے جنہ دے کاروبار اللہ ٹھپ ہوئے نے کاروباری پریشانیاں چ مبتلا نے اللہ سب دے کاروباراں نو چلا دے سب نو غیب دے خزانیاں چ وافر مقدار چ حلال رزق دے دے. جنہیں بے اولاد نے اللہ نورینہ اولاد عطا کر دے. اس کانفرنس نو کروان والے بھائی احسان اللہ صاحب انہاں دا کی نام ہے ملک وسیم صاحب اگے وہ قاری اسماعیل عتیق صاحب نے بڑا تذکرہ کیتا ہے. اللہ تعالیٰ بھی اس جوڑی نو قائم رکھے اور انہاں دے جتنے رفقا نے اللہ انہاں دیا محنتاں اللہ قبول فرمائے. ساڈے بھائی آفی یوسف صاحب نے اللہ انہاں دے والدین نو صحت عطا فرمائے. اس طرح جتنے دوست احباب تشریف لے آئے جنہ دے والدین میرے سمیت فوت ہو گئے اللہ سب دی بخشش فرما. اللہ قبر حشر دیاں سختیاں کو محفوظ فرما. جنہ مالی تعاون کیتا اللہ انہاں دے رزق مال و جان چ برکات نازل فرما. جنہ کھانا پکایا اللہ انہاں دے رزق چ بھی برکات نازل فرما. جننے سنن والے آئے میریاں ماما بہنہ بیٹیاں آئیاں اللہ انہاں ساریاں نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما. اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم.